آجو آجو مل کے پیار نہ تے آؤ اللہ عمر چ برکت فرمائے شیخ عباد السلام صاحب آئے سلیم صاحب آئے اور میرے چان آئے نے اللہ عمر چ برکت فرمائے کی نام سی مرید منیر صاحب میرا چان منیر اے سنیا جب سرگودے والے اونی موڑ والے گل بڑی وڈی تایا کی نام میرے تایا دا کی نام تایا شہزاد انور اور تایا دا نام کی تایا ہاں تایا دا نام محمد یعقوب بٹی اللہ عمر چ برکت فرمائے تایا جن بیٹھے جے اللہ تانوں صحت والی زندگی دے تے کسے دا محتاج نہ کرے اے گل بڑی وڈی سنن والی ہے اللہ والوں جبریل نو حکم ہویا اسے ویلے زمین دے طرف آئیتا ہے ایتھے آنا میرے کول ایتھے اللہ والوں جبریل نو حکم ہویا اسے ویلے زمین دے طرف آ جاؤ جا کے میرے محبوب نو عرض کری جا کہ میرے محبوب نو عرض کری ساڑیاں الفتاں دا حکم تیرا کی پورا نام سی بھائی افضال صاحب لاما صاحب گل سننے والی حافظ افضال اللہ تینو تراویاں سنان دی توفیق دے بڑی وڈی گل اللہ والوں جبریل نو حکم ہویا اسے ویلے زمین دے طرف جا جاؤ جا کے میرے محبوب نو عرض کری ساڑیاں الفتاں دا حکم مل پا جاؤ نالے ستا اسمانہ دے سیر کر جاؤ اپنی دس آ جاؤ ساڑی سن سنا جاؤ چھتی جاویں جبریل نہ دیر لاویں لے کے میرے محمد نو انجے آ جا چھتی جاویں جبریل نہ دیر لاویں لے کے میرے محمد نو انجے آ جاؤ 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 جبرائیل تو جہانا تے گڑیاں ست ہوندیاں نے انتظار دیاں دل دے بہرے اندر ٹھاٹھا ماہر اٹھیاں دل دے بہرے اندر ٹھاٹھا ماہر اٹھیاں دل دے بہرے اندر ٹھاٹھا مار اٹھیاں اج الفتا اس دلدار دیاں اج جبریل نے ویکھیا وچ حجرے حضور آرام فرماہارے نے اکھاں نیند دے وچ دل جاگدا ہے پر مرزے کانے دی اکھ کانی پر میرا نبی کون ہے اکھاں نیند دے وچ دل جاگدا ہے پر اکھاں نیند دے وچ دل جاگدا ہے پر تار دل دے دو رب چاہرے نے قدمہ وال کھلو کے جبریل نے دے جل پیران دی ماں رچگارے نے ادب نال جبریل نے عرض کیتی تانو باری تالا بلا رہے نے اللہ نے کیا جا بلا کے لیا میرے یار نو چھتی آویں جدو سرکار نو اٹھایا نا سیدہ ام ہانی دے کرو بابے عبدالعزیز دروازہ ہے نا وہ دیاں پوڑیاں اتری ہے کھبے پاسے نا سیدہ ام ہانی دے کار سی اتھوں حتیم چلے گئے نا علم نشرح لکا صدرہ کا مصطفیٰ دا سینہ چاک کیتا جبریل نے سواری تے بٹھایا سونے ہاں آج فرشتیاں دا سردار ضرور ہاں پر تاڑا غلام بن کے آئے مواری پھڑی مصطفیٰ دی جبریل تے لے کے چلے میراج دی رات مسجد اقصی چ 1500 کلومیٹر سفر کیتا کنا 1500 کلومیٹر ہے مکے تو فلسطین تے 1500 کلومیٹر سفر کر کے پہنچے نا جڑے والے اوتھے اے گل بڑی وڈی تانوں سمجھاونی ہے تاکہ پلے بنو اوتھے ایک پتھر سی جبریل نے انگل لائی تے اودے وچ جناب سراخ ہو گیا تے اوتھے سواری بننی تے ترجمہ میں انج کراں 1.25 لاکھ نبی انتظار چ کھڑے نے بولو کنے یہ تے کانا آندا میں نبی کوئی مرزائی ثابت تے کرے اتنے کانا ہے گا سی یہ 1839 چ اتنے جمے تے مریا لیٹرین چ بولو کتنے مریا ٹھلے بول دے واش روم چ مریا
تے میرا نبی جتھے اللہ کو گئے نے اوتھے ہی دفن نے تے اج بھی میرے نبی دا روزہ جنت دا ٹکڑا ہے ماں بین بیتی و ممبری روزہ تم من ریاض الجنہ میرے نبی دا تحرام کا اج بھی جنت دا ٹکڑا جڑے بولے پہنچے شیر سناونا ہے سبحان اللہ کہنی اچھی کہو سبحان اللہ سینا رب کہن لگا جا اک سچ پہنچے محمد پیارے تسا لفظ پیارے کہنا باقی میں پڑھاں گا جا اک سچ پہنچے محمد جڑا ایک بار حضور نو پیارا کہے گا اللہ نو پیارا ہی بنا دے گا جا اک سچ پہنچے محمد ہجے بھی کئی منہ بند کر کے رکھے حضور واسطے نہیں پیارا کہنا تے کہنا کنوں بیگم تے خالی ہے نہیں کہہ دے میرا پرس ویکھ کہنا پیارا ہے ہیپی ہے بیوٹیفل اتھے تے بڑے لفظ ہوندے ایتھے حضور واسطے نہیں پیار سارے بولنا ہے جا کے سچ پہنچے محمد تھوڑا تھوڑا اور میرے قاری صاحب تھوڑے اتھے اگے آؤ قاری صاحب اتھے امام نے کی نا قاری عتیق میرا چانک روس کے پیچھے کو بہنا میرا چانک اچھا چل کوئی نہیں سیٹ ہو گیا میرا چانک قاری عتیق اللہ عمر چ برکت پائے سارے پڑھنا ہے لے بھی جدو تسا حضور دی نعت پڑھنی تے میں اگے توڑنی جا کے سچ پہنچے محمد پیارے نبی سر کھڑے سب انتظار چ سارے تا جبریل نبیاں چ اعلان میں کہاں گا مرزے کانے دجال بے ایمان دے من والیاں نو تیرے کانے نو لیٹرین چوں نکلن دا انتظار نہیں کسے کیتا میرا نبی آئے جدے انتظار چ 100 لاکھ نبی کھڑا ہے زندہ باد زندہ باد زندہ باد اور میں صدقے تھی ماں کملی والیا تیری شان تو مل کے پڑھنا پیار نال جاگ سچ پہنچے محمد پیارے نبی سر کھڑے سب انتظار چ سارے مفتی تقی عثمانی صاحب بہت بڑے دیوبندی عالم دین نے اللہ عمر میں برکت پائے انہاں اپنی کتاب چ لکھیا ہے لا مسنا لا مرسلی سرگودے والے نہیں ختم نبوت دی جڑی جناب جی نوکری کیتی ہے او قابل تعریف ہے تے سرگودے دے پاسی آؤ اچھی پڑھ لو جاگ سچ پہنچے محمد پیارے نبی سر کھڑے سب انتظار چ سارے تا جبریل نبیاں چ اعلان کیتا سبا ٹھیک کر لو امام آ گیا ہے جدو اگے کھلو گے سرکار جماعت کراؤن لگے 1.25 لاکھ نبی پیچھے میرے نبی نے کہا السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ تے 1.25 لاکھ نبی پیچھے کی کیا ہوئے گا اقصا دے وچ پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں نو بھی کہنا پیا تیرے جیا نہیں کیوں کما تیرے جیا آقا تیرے جیا ہی نہیں گودی چی میں ترجمہ کرنا میں صدقے جاؤں اقصا دے وچ حضور نو جدوں ویکھیا نماز پڑھائی میں ترجمہ کرا پیار نال ذرا جملہ بڑا قیمتی او تسا آپے ہی فیصلہ شیخ القرآن فرمایا کردے سی نا تسا آپے ہی فیصلہ کر لینا
اے مجلس خاصا آماندی جتھے نیوی پالی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی میرا نبی امام اماماں دا نال سرور دو جہاناں دا میور درود سلاماں دا آ مرشد نبی نو من سجنا تینو عظمت ملے سلاماں دا اللہ دی قسمیں میرا نبی تے اچائی ہے نا سونے نہ جڑن والے بھی اچھی ہو گئے علی شیر خدا زمین تے کشتی کرے تے رب کانڈ نہیں لگن دیندا علی دی کان تے ہاتھ جو رب دا ہے رب بندہ شیر خدا نسبت جو میرے نالے علی جس میدان چی ہوئے میں کانڈ نہیں لگن دیندا 13 رجب نو حضرت علی دنیا تے آئے نا تے انہاں دی ولادت اس مہینے چ تے شیر خدا نو بھی اسی اتنا ماننے ہاں نبی پاک مدینے جدو باہر سفر کرتے سی حضرت علی نو مدینے دا امیر بنا کے جاندے سن ترجمہ میں کر دینا ہے علی دا پیارا ہے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین بڑو ویڑے وچ نانے نال حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دی سوہ لگا اے مدنی دا کہن میں حسین وچوں میرے چو حسین میں حسین وچوں میرے چو حسین حسین دے دیوانے آندی 19 موڑ سجے کھبے لیندے چڑھ دے 4 بجے لگی ہوئی لینے ویڑے وچ نانے نال کھیڑدا لفظ حسین اینا اچھی کہنا ہے کہ جنت دے سردار دی روح خوش ہو جائے سب نے پڑھنا ہے ویڑے وچ نانے نال نہیں یار جنت دے چودھری دا نا ہے سرگودے دے چودھریاں دی چودھر کٹے کوڈیاں ہو جانی ہے حسین ہوگا جدی چودھر جنت بھی راج کرے گی یار جنت دے چودھری وری نہیں تسی بولنا تے کدے لئی بولنا ہے اینا مجمع سی ہونوں چاہیے مسجد دے در و دوار ہل جاندے کہ جنت دے سردار دا ذکر آیا ہے اللہ تعالی حسین پاک دی سرداری نصیب فرمائے حضرت حسن دی سرداری نصیب فرمائے میں کہ ویڑے وچ نانے نال لفظ حسین ذرا اچھی کہنا ہے ویڑے وچ نانے نال حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گھڑیاں چاواں دیاں اللہ نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو کھڈاندی ایک پینے ویڑے وچ نانے نال اللہ دی قسمیں جدو نبی پاک اقصا چ کھڑے نا تے پیر مہر علی شاہ مینوں گل جتھوں چنگی ملے میں اتھوں کرنا ہوں سنو تانوں بھی میری نصیحت ہے ہر ایک دی گل سنو منو رب رسول دی بولو منو جیڑا مولوی اللہ رسول دی گل کرے پاویں کسے فرقے دا انہوں منو بس گل رسول دی قرآن دی منو تے مصطفیٰ دی منو تے تانوں میں اج ایک اور نسخہ دینا ہے قاری صاحب میں انہوں نسخہ دین لگا ہے میں تانوں نہیں کہن لگا انہوں کہن لگا نسخہ دین لگا ہے بات صاحب دے دوں ویکھو نا باد صاحب دا بھی چہرہ چمکدا سلیم صاحب دا بھی چمکدا ہے اور تائے دا بھی چمکدا ہے تائے ادھر بھی چہرہ لال انہاں بچپن چ موبائل نہیں چلایا تائیں چہرے تے نور ہے جنہاں منڈیاں موبائل چلایا ویکھو تازہ خون دی بوتل لگن والی ہے کہ نہیں یہ موبائل نے منڈیاں دے رنگ ڈا دیتے ہیں بچیو اپنیاں جوانیاں پاک رکھو موبائل تے ہر ویلے ٹچ لگے میں ویندا رہنا نتھو ہے تے ٹچ فتو ہے تے ٹچ گورا ہے تے ٹچ کھوتی والا ٹچ ڈمپر والا ٹچ ریڑی والا ٹچ رکشے والا ٹچ پہاڑی والا ٹچ کریشر والا ٹچ مولوی تے ٹچ کاری تے ٹچ وکیل تے ٹچ سیاست تے ٹچ ویر ٹچ ایم پی اے ٹچ ایم این اے ٹچ گورا تے ٹچ نمازی تے ٹچ جنوں ویکھو ٹچ اللہ جاندا ہے اس موبائل نال اٹیچ ہو گیا ہے اللہ رسول نال انٹیچ ہو گیا ہے جنہ اس موبائل نال اٹیچ ہویا ہے نا کبھی
قرآن دیاں صدرہ نہ اٹیچ ہوئے تو ولی ہو جاندہ. قرآن تے انگر رکھ کے اسی پڑھ دیں تے موبائل تے ہر ویلے ٹچ. اچھا کئی نمازی میں ایڈے پہنچے ویکھے ادھروں سلام پھر دینا ہے تو جے جو موبائل کر بھی جو قبولیت دا میسج آیا کوئی ہے نہ کوئی ذکر نہ کوئی ذکار کیوں نہیں کر سکیں گی. پہلا کام انہوں دا جیب چ موبائل کٹ کے ہوتا. نہ کرو میرے بچوں، نماز تو بعد درود پڑھیا کرو. اللہم صلی علی محمد والے حضور دی آل تے بھی درود پڑھیا کرو. درود پڑھیا کرو. میرا شریف ہویا نبی پاک نے جماعت کرائی، سارے نبی پیچھے کھڑے. مصطفیٰ دے پیر میر علی شاہ جملہ کیا جدو 1.25 لاکھ نبی پیچھے کھلوگے تیری میری قات کی ہے. کہنے لیں کوئی مثل نہ ڈولن دی، کوئی مثل نہ ڈولن دی، چھپ کر میرے علی اتھے جان یوں بولن دی، اتھے جان یوں بولن دی. کوئی مثل نہ جانی دی، کوئی مثل نہ جانی دی. 1 کروڑ انعام دواں گا، ہنے دواں گا، ابھی کوئی گارنٹی نہیں کسے دی، میں خود ہنے دوں. تسی رہن ہو گئے مولوی ہنے دے سکتا. دھیان کر پتر دھیان کر، کروڑ دا مسئلہ تو ادھر ادھر بوتھی کر لی ہے. 1 کروڑ پتر چھڑ دے موبائل، پتر چھڑ دے یار، نہ انہوں کہہ جانو آئی ایم مسجد نہ کر پتر، نہ کر، چھڑ دے. کیڑی امریکہ جو تینوں دوبارہ نہیں ہونی کہانت. میرا چان میری من، لو یو لو یو لو یو. چل کوئی نہیں رکھ لیا رکھ لیا، جی ہوں تو کھولیا تو میں پھڑ لینا ہی ہے. اچھا بھی اینے بیٹھے سے ایڈا سونا شعر، 1 کروڑ روپیہ نام دوں. قاری صاحب شفیق صاحب 1 کروڑ تسی ویکھ لا پت ویکھ لا. 1 کروڑ تسی آکھو کہ مولوی نے ایڈی وڈی چھال ماری. جھوٹ نہیں، 10 ملین بنتا 1 کروڑ. 1 ملین چ 10 لاکھ ہوں. 1 کروڑ انعام دوں. جڑا اگلا شعر پڑھنا ہے نا، اگر اس شعر دا مشتاق پاکستان نہیں پوری دنیا چ کوئی تیری نظر چوگے تو لے آنے کہ اے بندہ ہے شعر دے مشتاق کے گئے تو مولوی کڈ کروڑ تو میں تینوں کروڑ نہ دواں تو آخی تیرا نا ہی ناصر مدنی. سن تسی کہو کہ ایڈی وڈی چھال مارتی. ہن شعر دھیان نہ سننا ہے. کوئی مثل نہ جانی دی، کوئی مثل نہ جانی دی. ایک را پڑھ لو نال، کوئی مثل نہ. سارے دی آواز آؤ تو میں کروڑ دینا ہے. ادو دینا جدو شعر او دے مطابق کرو گے جویں میں کیا ہے. کوئی مثل نہ جانی دی، کوئی مثل. یار باہر والے او جڑے اینڈ تے بیٹھے نا باہر برانڈے تو ہی باہر، انہاں دی آواز میرے تک آوے حضور دے نوکراں دی. کوئی مثل نہ. ذرا باہروں آواز اندر آوے مل کے تہاڈی آواز مینوں انج وجے جویں حکومت غریباں نوں وجی ہے. پڑھو کوئی مثل نہ. یار آواز نہیں. کوئی مثل نہ دی، کوئی مثل نہ جانی دی. توجہ عمران. کوئی مثل نہ جانی دی، کوئی مثل نہ جانی دی. رب خود قسم چکے او دی چڑھ دی جوانی دی، او دی چڑھ دی جوانی دی، او دی چڑھ دی جوانی دی، او دی چڑھ دی جوانی دی. 1 کروڑ لے جاؤ لیاؤ ایک بندہ جدی جوانی دی قسم رب ٹھائی ہے. تو نہیں چک سکدا. بھرا دی قسم نہیں دینا، بھرا دی قسم نہیں دینا، مولوی مقتدی دی قسم نہیں دینا، شہری دی قسم نہیں دینا. میرا رب تعالی امروں گا سونیا مینوں تیری ساری عمر دی قسم کوئی مثل نہ جانی دی. کوئی جنہ کلمہ پڑھے ہاتھ کھڑے کرو تے اینی محبت نہ ذرا آواز زبان تو کٹ دو دنیا نو پتہ لگے مرزا کانا تے شیطان دجال سی او دی قات کی ہے. میرے نبی دی تے مثل ہی کوئی نہیں. پڑھو کوئی مثل نہ ٹھنڈ نہیں پئی ہور. کوئی مثل نہ دی، کوئی مثل نہ دی. رب خود قسم چکے جدی چڑھ دی جدی چڑھ دی. شیخ صاحب کیسی آواز ہے.
پوری دنیا نو اسی دستا حضور دی اسی مثل کسے نو من دے جتے ساری کائنات دے مقام دی انتہا ہوئے نا ہوتے محمد عربی دے قدمہ نہ لگن والی خاک دے مقام دی اسی ابتدا سمجھنے یا صاحب الجمال و یا سید البشر من وجہ کل منیر لقد نور القمر لا یمکن ثناء کما کان حقہ بعد از خدائے بزرگستی توئی قصہ مختصر۔ یہ ترجمہ کیے کہ سونیا اسی کما حقہ اونج تاڑی تعریف کر ہی نہیں سکتے جویں تاڑی تعریف اسی نا جی قابل ہو سونیا اسی تے او لفظ ہی نہیں ادا کر سکتے جتنا تاڑی تعریف ہوئے اللہ ہی تاڑی تعریف کر سکتا ہے۔ اور نال اینا کو ضرور کہنے ہاں کما کان حقہ بعد از خدائے بزرگستی تو ہی قصہ مختصر۔ اللہ تو ارے ارے تیسی مصطفیٰ نمان آج کتنے بیٹھے نے میرے دوست میرے احباب میرے چاند میری نبی نو من حضور دے ہوندیاں نہ کسی دی سن لو عرش تے اللہ دی ذات چ شریک کوئی نہیں فرش تے مصطفیٰ دی بات چ شریک کوئی نہیں عرش تے اللہ جیسا کوئی نہیں فرش تے مصطفیٰ جیسا کوئی نہیں انج کہہ لو اللہ اپنی شان چ واحد ہے مصطفیٰ اپنی شان چ واحد ہے۔ میرے نبی نے دنیا نو دسیا ہے کائنات دا سارے دا مالک عرش والا ہے عطایت دے لائق مصطفیٰ ہے عبادت دے لائق عرش والا ہے۔ میرے ویرو اگر کاپی کرنی تو مصطفیٰ نو کرنا ہے حضور دے پیچھے لگنا ہے کیوں ساری دنیا ویکھ دے پئیے چند شہر مدینے چڑھیا سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی جنہ پڑھیا ہو پڑھو باقی چوپ رہن سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی اسا کلمہ نبی دا پاڑ پتر پاڑ پاڑو چی ایسا کلمہ نبی بن کملی والے دا یار میاں گل پا کلمے دا ہار میاں اینو دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھ دے پئیے چند شہر مدی ساڈا مرشد سونا عربی ہے اچھی پڑھو ساڈا مرشد سونا او دے جانا کوئی دردیے ساری دنیا مرشد پھڑ دیے اسا مرشد چن کے پھڑیا ساری دنیا ویکھ دے پئیے چند شہر مدی اے جڑا شعر میں پڑھنا جنہیں کدی سبحان اللہ اچھی نہیں کہی وہ بھی کہے گا تسی ویکھ لیا جے میں تہاڈا گل کر لی تسی ویکھ لیا جے مینوں اپنے پرائے بھل گئے نے مینوں اپنے پرائے بھل گئے نے لکھاں دید تیری نو رول گئے نے کروڑاں دید تیری نو رول گئے نے ارباں دید تیری نو رول گئے نے بوئے جنتا والے کھل گئے نے بوئے جنتا والے کھل گئے نے جد نام محمد پڑھیا میں تانوں کہا سی نا تسی آپ ہی سبحان اللہ کہنا سب کا وہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق اعلان پہ کرے آجے وآخر دعوانا الحمدللہ رب العالمین واللہ کی بات